بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین امداد کن حضرت جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پنا بحال مغربا ہو خدا رایت نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھئے صلاة والسلام علیکہ یا وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا اللہ رب العالمین کی حمد و ثنا تو بات حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات والا صفات حلیہ درود و سلام دانگانہ عرض کرنے تو بات واجب الاحترام معزز علماء کرام نات خانان شری بیان بانیان محفل نقیب محفل عاددی پتیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ اباب نے اس علاقہ کے اندر انعقاد پذیر ہے نوجوانان اسلام نے بڑی محبت نال محفل پاک دا اہتمام فرمایا بانی محفل محمد امانت صاحب کرامت صاحب اور بھائی محمد احمد صاحب آپ دے حکم دے نال میں بھی حاضر ہاں دائیں جانب عالم نبیل فاضل جلیل یادگار صلاح فدائی فکر لذا حضرت علامہ مولانا الحافظ القاری محمد اللہ دیتا صاحب آپ اباب دے اس علاقے دی جامع مسجد دے امام و خطیب آپ بھی حاضر نے نقیب ملت اسلامیہ فخر الصدات آل نبی اولاد علی پیر سید خلیل حسین شاہ صاحب دامت برکات مولادیہ آپ بھی تشریف فرمانے میں بس پہ تھوڑے وقت دے اندر زیادہ باتاں احباب نو سنانیاں نے ثنا خان حضرات بھی موجود نے تو میرے ذمہ عنوان شان اولیاء اسی حوالے نل میں قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے اللہ کریم نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اے ایمان والو اتقوا اللہ اللہ کو ڈر جاؤ تقوی اختیار کر جاؤ متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ تے سچے لوگاں دے لڑ لگ جاؤ سچے لوگاں دے نال ہو جاؤ اس آیت پاک دے اندر خالق کائنات نے 3 چیزیں بیان فرمائیاں کنیاں سارے بولو بھی کنیاں 3 چیزیں بیان فرمائیاں پہلا فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو ایمان کیے مشکات المصابی دے اندر حدیث پاک کے نبی علیہ السلام دا فرمانے علی شان چمک دے پیا فرمایا کہ ادو تک کوئی بندہ ایمان والا ہو نہیں سکتا جدو تک مال جان اولاد کائنات دی ہر چیز نالو ود کے مدینے والے ماہی نہ محبت نہ کرے پتہ لگا ایمان محبت مصطفیٰ دا نام ہے ایک پہلی چیز ہے دوسرا خالق کائنات نے فرمایا اتقوا اللہ اللہ کو ڈر جاؤ تقوی اختیار کر جو متقی بن جو پرہیزگار بن جو ہن تقوی کیویں ملدا ہے تقوی ہے کہ یہ بھی اللہ دے قرآن نے رنگ بیان فرمایا تو خالق کائنات نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ کریم نے فرمایا میری عبادت کرو میں اور رب جن نے تہانوں پیدا کیتا ہے تے تہاڈے تو پہلے انہوں پیدا کیتا ہے عرض کیتی یا اللہ تیری عبادت کریے تے عطا کی کرے گا فرمایا لعلکم تتقون میری عبادت کر میں تینوں متقی بنا دیواں گا
ایمان محبت مصطفیٰ دا نام ہے، تقوی عبادت نہ ملد ہے۔ عرض کیتی یا اللہ کلمہ طیبہ پڑھ کے میں ایمان دے دائرے چ داخل بھی ہیں، دل وچ حضور دا پیار بھی ہے، نماز پڑھ کے تقوی بھی کمالے ہے، ہن تے جنت پکی ہے۔ اللہ کریم نے فرمایا نا نا دو کام ہو گئے ایک رہ گیا ہے۔ یا اللہ او کی یہ فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، ہن سچے لوگاں دے لڑ بھی لگ جا۔ یا اللہ ایمان بھی ہے تقوی بھی ہے، ہن کسے دے لڑ لگن دی کیڑی لوڑ ہے؟ تو خالق کائنات فرما دے کہ ایمان تے تقوی اے تیرے کول دولت ہے، جتھے دولت ہوئے اتھے ڈاکو ڈاکا مار دے۔ فرمایا ایمان تے تقوی دا ڈاکو شیطان ہے، فرمایا تو اللہ والے دے لڑ لگ جا، جدو کسے اللہ والے دے ہاتھاں وچ ہاتھ پھڑا دیویں گا تیرا ایمان بھی بچیا رہے گا، تیرا تقوی بھی بچیا رہے گا، تیرا ایمان بھی بچیا رہے گا، تیرا بولو بولو تقوی بھی بچیا رہے گا۔ ہن ایک ہی میں بچدا ہے، حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ ساری عمر مناظرے کیتے تے بڑی رب رب کیتی، تے جدو آخری وقت آیا نا دنیا تو جاندا تے شیطان آ گیا، تے شیطان آ کے کہندا فخر الدین ساری عمر بڑی رب رب کردا رہے ہیں، 10 رب نو کیویں منیا ہے؟ آپ فرماندے نے رب ایک ہی ہے۔ شیطان کہندا دلیل دے، آپ نے دلیل دیتی، شیطان نے رد کر دیتی، کہندا دوسری دلیل دے، وہ دلیل دیتی، شیطان نے رد کر دیتی، تیسری دلیل آپ نے وہ بھی دیتی، شیطان نے رد کر دیتی، دلیلہ دیندے ہیں حضرت امام فخر الدین رازی نے 360 دلیلہ دیتیاں، شیطان نے رد کر دیتیاں، پر جدو کسے اللہ والے دے ہاتھاں وچ ہاتھ دئیے نا پھر آخری ویلے بھی ایمان ضائع نہیں جاندہ۔ جدو حضرت فخر الدین رازی نے 360 دلیلہ دیتیاں نا تے شیطان نے ساریاں رد کر دیتیاں۔ او دور ندی دے کنارے تھے، حضرت امام فخر الدین رازی دا پیر ہے جیدہ نام ہے نجم الدین کبرا، آپ اوتھے وضو پہ کر دینے، اوتھے ویکھیا میرے مرید دا ایمان شیطان لے چلے ہیں، تے ندی دے کنارے تے کھلو کے پیر نے آواز ماری، فرمایا فخر الدین شیطان نو جواب دے دے میں خدا نو ایک ماننا تے بغیر دلیلوں ہی ماننا، میں خدا نو ایک ماننا تے بغیر بولو بولو بغیر۔ پتہ لگا کہ جدو کسے اللہ والے دے ہاتھاں وچ ہاتھ دئیے پھر آخری ویلے بھی ایمان ضائع۔ تے اس آیت دا ترجمہ عارفان دے سلطان حضرت صفی سلطان باہو نے کیتا، تو عارفان دے سلطان فرما دے نے نال کسنگی تے سنگ نہ کریے تے کل ملاج نہ لائے تمہیں کدی دروز دکھیے تے پاوے سے منا پھٹ پائے اوتاں دے پتر کدے حد سنکھیے تے پاوے پوتیاں چوگے چگائے کھانے کھول کدے مٹھے نہیں ہوتے میرا کامل باغ تے پاوے سے منا کھنڈ پائے لال کسنگی تے سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے۔ عارفان دے سلطان فرما دے نے لال کسنگی سنگ نہ کریے، کسے پیڑے بندے نہ یاری نہ لالیں، جے کسے پیڑے نہ یاری لگ جی تے تیرے کل نو لاج لگ جائے گی۔ علماء فرما دے نے انسان دیا 7 پشتاں اگلیاں تے 7 پچھلیاں نو کل کیا جاندہ ہے، جے پیڑے بندے نہ یاری لگ جائیں تے کل نو لاج لگ جاندی ہے۔ رب فرماتا ہے جے یاری بھی لانی ہے تے میرے یاراں دے نا دی لامی، اسے وعدے گڑی دا بابا تے کہہ گیا برے بندے دے یاری یارو یہ جویں دکان لوہارا یہ کپڑے پاوے کچھ کچھ بئی یہ چیلا پین ہزارا یہ چنگے بندے میں یاری یارو یہ جویں دکان اتارا
تے ہلے حضور داتا صاحب دا عرصے ایویں نہیں منا دے اسی خواجہ صاحب دا عرصے ایویں نہیں منا دے اسی حضور غوث پاک دی یارویں ایویں نہیں سجا دے اسی اللہ والیاں دے بوئے تے ایویں نہیں جاندے سانو بار بار اللہ دا قرآن ترسیبیاں دیندا ہے رب کہندا وا کونو مال صادقین اللہ دا قرآن کہندا سچے لوکاں دے لڑ لگ جایا جے میرے پیاریاں دا دامن نہ چھڑیا جے جڑا کسے دے لڑ لگ گئے او ڈبن نہیں دے دے جدوں مالک سر تے ہوے میرے مالک ڈبن کدوں دیندا ہے حضرت مولانا روما مسلمی دی اندر بات لے کے ایک آجڑی جنگل دی اندر بکریاں پیا چار دا ہے جدوں بکریاں چار کے آجڑی اپنے گھر بل جا رہا ایک بکری اجڑ دے وچوں وچھڑ گئی جڑی بکری اجڑ تو وچھڑ گئی اس بکری دے پیچھے بگیاڑ لگ گیا اگے اگے بکری دوڑ دی جا رہی پیچھے پیچھے بگیاڑ جا رہا بکری دوڑ دی ایک کار دے بندے تے آ گئی پیچھے نگاہ ماری تے پیچھے بگیاڑ سامنے نگاہ ماری تے سامنے گار تے بکری نے کار دے اندر چھلانگ لا دیتی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ مار دیتی بکری بھی دل دل دے اندر جا رہی بگیاڑ بھی جا رہا ادھر سورج ڈوبدا جا رہا ہے بکری ہس دی ہے بگیاڑ رونا بگیاڑ رو کے کہتا مر میں بھی جانا تے مر تمہیں جانا ہے نہیں دل دل دی اندر تمہیں دل دل دی اندر میں پیا رونا تو پئی ہس دی بکری بول کے کہتی تو مر میں کیوں مرا بگیاڑ کہنے لگا میں بھی دل دل دی اندر تمہیں دل دل دی اندر تینوں موت کلو ڈر نہیں لگنا تے بکری بول کے کہتی ہوے سورج ڈوب گیا بگیاڑ کہتا سورج ڈوبدا مینوں بھی نظر آ رہا ہے تے بکری بول کے کہتی میرا مالک بکریاں چار کے لے گیا ہے اونے جا کے بکریاں گن کے باڑے وچ واڑنیاں نے تے وچ میں نہیں آنا وچ میں نہیں آنا میرے مالک نے آ کے لب کے لے جانا ہے تیرا تے مالک ہی کوئی نہیں ہے تے ڈوب کے مر جائے گا بکری دنیا دارا نو سبق پئی دیندی ہے میرے دادا صاحب دا لنگر کھان والی او فکر نہ کرے آگے میرے غوث پاک دی یارویں کھان والی او فکر نہ کرے آگے جنہاں دے سائیں سر تے ہون ڈوبن نہیں دے دے بچا کے لے جائے مالک سرتے ہون اور ڈوبن نہیں دے دے پھر بچا کے بولو بولو بچا کے لے جاتے ہیں سانو پتہ کہ اسی مالک آوازے ہیں اسی خشم آوازے ہیں حضور داتا صاحب ساڑھے لجپال نے حضور خواجہ صاحب ساڑھے لجپال نے عزیزان گرامی کے قدر شان اولیاء سننے والوں ولی باندھا کمیں میں راتا جاگ کے ولی باندھا ہے عزیزان گرامی کے قدر جو فرینڈ سیٹ میں سواری ذلیل کرے تے پاس نہیں چاہو دی سونے اٹھ کو بھئی شابہ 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 پیچھے بھی ہوگا میں پہلی بار تواڈے محلے آیا پر ساڈے محلے آیا جو چینج نہیں کر دے ہن تواڈے جو کوئی نہیں لے توجہ بھائی ولی کے میں بنتا ہے حضرت ابراہیم بن ادہم توجہ فرماؤ آپ نے اپنے محل دے اندر آرام فرما رہے تھے ادھی رات دا ویلا تے وقت دا بادشاہ ہے تے پھر ولایت دی مور لگ دی کیویں آپ آرام پہ کر دینے تے ادھی رات دا ویلا تے محل دی چھت تو کسے دے دوڑن دی آواز آ رہی تے آپ نے کھڑکی کھول کے فرما دینے کون ہے جڑا میرے محل دی چھت تے پیا دوڑتا ہے تے دوڑن والے نے آواز ماری کہنے لگا لجپالا کون پیا دوڑ میرا اونٹ گواچ گیا تو میں اونٹ پہ لبنا تے حضرت ابراہیم بن ادم فرماتے نے چھت تے اونٹ لبن والے کدے گواچے اونٹ چھتاں تو نہیں لب دے تے آواز مارن والا کہنے لگا جے چھتاں تو گواچے اونٹ نہیں نہ لب دے تے نرم و نازک بستر تے سو کے رب بھی نہیں لبدا پھر انہاں محلہ میں تو سو کے رب بھی نہیں لبدا گل سنی نا تے دل تے چوٹ لگ گئی تے دل کی دنیا بدل گئی تے آپ اودوں تک سوندے نہیں سن جدوں تک بستر تے ٹائی من کھول نہیں سی بیچدا تے حبشہ دی ایک لونڈی ہے تے نوکرانی ہے جڑی حضرت ابراہیم بن
ادہم دے بستر تے پھول بچھاندی ہے تے رات والی گل دل تے لگ گئی تے دن چڑھیا نا تے اجے بادشاہ آیا نہیں لونڈی نے پھول بچھا دیتے تے ساری صحت سج گئی تے دل تے خیال آیا کہ اجے بادشاہ نہیں آیا تے ساری عمر کڈیا تے سوندی رہی ہاں ذرا بستر تے سو کے ویکھا تے صحیح پھلاں تے نیند کڈی سونی ہوندی ہے تے نکرانی پھلاں تے سو گئی ادھر بادشاہ آیا تے جڑا ساری عمر کڈیا تے ستا ہوے جو پھلاں تے سوے اکھ کدوں کھل دی ہے نکرانی ستی رہی آواز بلند ہوئی کہ بادشاہ آ گیا ہے پر انہوں کوئی خبر نہیں ابراہیم بن ادم اپنے کمرے دے اندر آیا جتوں اپنے کمرے دے اندر آیا تے ویکھیا میری نکرانی میرے بستر تے لیٹی تے کچھ بھی نہیں سوچیا چھڑی لے کے نکرانی نو مارنا شروع کر دتا کہ ماری جا رہے جتوں نکرانی نے اک کھول کے ویکھیا میرا بادشاہ آ گیا میرا بادشاہ آ کے چھڑی پہ ماردا ہے مالے مار کھائی جا رہی تے مالے نکرانی ہسی جا رہی تے بادشاہ کہندا ہے مالے میرے بستر تے لیٹی مالے میں مارنا دیا تو ہس کے میرے مذاق پئی اڑانی تے نکرانی کہنے لگی لجپالا میں مذاق نہیں اڑا رہی بادشاہ کہتا میں مارنا تے ہس دی کیوں ہے نکرانی کہنے لگی مینوں تیری فکر پہ ہاسا پہ آیا ہوندا ہے میں تے چند کڑیاں تیرے بستر تے لیٹی نا مینوں یہ نہ پیا مارنا ہے تیری ساری عمر گزر گئی ہے نرم و نازک بستر تے سونا ہے جدوں رب دی کچہری وچ جانے نا پتہ نہیں تیرا کی بنے گا جدوں گل سنی تے دل دی دنیا بدل گئی ساری بادشاہی چھڑ کے اپنے محلوں نوں الوداع کہہ کے جنگلاں ول جا رہے ابراہیم بن ادم نے آ کے دریا دے کنارے تے ڈیرا لا لیا تے دھینے بھی اللہ اللہ کر دے نے راتی بھی اللہ اللہ کر دے نے بادشاہی یاد نہیں رہی اپنی دولت جائیداد یاد نہیں رہی سارا کچھ چھڑ چھڑا کے مالک دے نال یاری لا نہیں تے دریا دے کنڈے تے بیٹھ کے اللہ اللہ کری آ رہے ایک دیہڑی آپ دا وزیر کولوں دی پیا گزردا ہے اونے ویکھے تے وقت دا بادشاہ دے دریا دے کنارے تے بیٹھا ہے ابراہیم بن ادم اپنی پاٹی قمیض نو ٹانگ کے لا رہے تے وزیر کولے آ کے کہندا بادشاہ وہ تے وقت دا بادشاہ سا کرسی تے بیٹھ کے لوکاں دے حکم چلاوندا رہے اج دریا دے کنارے تے بیٹھا ہے جڑی قمیض پا کے بیٹھا ہے وہ بھی پاٹی پا کے بیٹھا ہے اپنی قمیض نو ٹنگ کے پیا لانا ہے دس زندگی او چنگی سی کہ زندگی آ چنگی ہے ابراہیم بن ادم کہنے لگے جا تریا جا میں تینوں ہنے بخا دینا وا زندگی کیڑی چنگی ہے تے جلال دی اندر آ گئے جڑی سوئی دے نال ٹنگ کے لا رہے نے سوئی نو دریا دے اندر سٹ دیتا تے دریا تے سٹ کے فرما دے سمندر دیو مچھلیوں میری سوئی لگی آیا جدوں یہ گل کی سمندر دیا ساریاں مچھلیاں سونے دیا سوئیاں لگے باہر آ گئیاں تے آپ فرمان لگے میں تے سونے دی سوئی نہیں منگی میں تے اپنی سوئی منگی جدوں یہ گل کی مچھلیاں دی سردار آپ دی سوئی لے کے باہر آ رہی ابراہیم بن ادم نے کر کے سوئی پکڑ کے وزیر ول ویکھیا فرمایا فیصلہ تو ہی کر دے زندگی او چنگی سی کہ زندگی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری فیصلہ کرنا زندگی او چنگی سی کہ زندگی آ چنگی ہے جدو بادشاہی والی کرسی تے بیٹھا سا نا تے میرے سامنے تے میری گلاں مانتے سو جدو تر جانا سا پتہ نہیں کن دے پیچھے کنیاں کو مخدویاں کرتے سو پر جدوں دی مالک دے نال یاری لائی ہے نا ادوں تے سمندر دیاں مچھلیاں بھی میری گلاں مانندیاں نے ایتھے جا کے بلی بندا ہے راتا جا کے بلی بندا ہے تے پھر دل دی دنیا بدل دی ہے حضور علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی ہے نا فرمایا من کان للہ کان اللہ لہو جدوں بندہ اللہ دا ہو جائے پھر رب بھی بندے دا ہو جاندا ہے ایک باری ہو کے ویکھ تے صحیح اس مالک دا اس رب دے نال یاری لا کے ویکھ تے صحیح حضرت ابراہیم بن ادہم دے دل دی دنیا بدل گئی یہ کیڑی بوٹی ہے جڑی دل وچ لگی ہے اے دا بھی رنگ عارفاں دے سلطان حضرت صفی سلطان باہو نے بیان فرمایا تو عارفاں دے سلطان فرماتے نے علی بھی اللہ
اللہ دا قرآن بار بار نشر وکونوا مع الصادقین، سچے لوگاں دے لڑ لگ جاؤ، شان اولیاء سماعت کرنے والوں میں کیڑے کیڑے ولی دے گل کراں، ولی بن دے کیویں؟ حضرت خواجہ باقی باللہ رحمۃ اللہ تعالی اے کون باقی باللہ؟ آپ دے کہنا پرونے آگے پرونے حضور باقی باللہ رحمۃ اللہ تعالی آپ دے کول مہمان آئے نا تے لنگر کھانے چ لنگر کوئی نہیں تے سامنے نے کہ تندور والے نان بھائی جڑا تندور تے روٹیاں لاندا تے سالن پکا کے لوگوں نوں ویکھدا تے تندور دا کام کردا ہے تے حضرت خواجہ باقی باللہ دا مرید اپنی بارگاہ دے اندر آیا نا تے آ کے کیتی سونیا بندہ تے فانی ہے تے باقی باللہ دا کی مطلب ہے؟ بندہ تے فانی ہے تے پھر باقی باللہ دا کی مطلب ہے؟ حضرت خواجہ باقی باللہ فرماندے نے اے سوال او دے کولوں کری جڑا میرا جنازہ پڑھانا ہوے گا نہ بھئی تقریر ہے تے سن لو سبحان اللہ گھر جا کے آکھیا جے یہ سوال ہوتے کلو کری جڑا میرا جنازہ پڑھانا دے گا جدو حضرت خواجہ باقی باللہ دا مثال ہویا تے این کر کے صفا کھڑیاں ہو گئیاں ساریاں صفا بن گئیاں سامنے آپ دا جسم مبارک لیا کے رکھے تے او مرید جن نے سوال کیتا سی کہ بندہ تے فانی ہے باقی باللہ دا کی مطلب ہے تے پینا جواب دیتا سی اے سوال او دے کلو کری جڑا میرا جنازہ پڑھانا ہوئے گا تے جنازہ لیا کے رکھے تے صفا بن گئیاں تے لوگاں نے دیکھیا کہ وہ جنازہ پڑھا آیا ایک گھوڑے کے سوار جنازہ پڑھا آیا جب وہ جنازہ پڑھا کے جان لگا اس مرید نے جا کے سواری دیا باگا پکڑ لیا حد کی تھی نے جب اللہ پتا تے فانی حد کی تھی نے جب اللہ پھر باقی باللہ دا کی مطلب ہے جب یہ نکل کی تھی تو اس گھوڑا سوار نے اپنے چہرے تو نقاب پڑھا کی ماں کہ مرید دیکھ کے حیران رہ گیا جنہیں جنازہ باقی باللہ جنا جنازہ پڑھیا تے او بھی باقی باللہ تے آپ فرما لگے مریدہ پلے کھچنا رہی خنایو پیائی پکایا پیا جانا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ جے تیرا بھی ہوندا تے کر کیوں نہ جاندے جے تیرا بھی ہوندے تے کر کیوں نہ جاندے او کوئی کارنامہ کر کیوں نہیں جاندے جے کھانا نہیں چاہندے مدینے دا صدقہ پھر ناصر شرم نہ مر کیوں نہیں جاندے پھر ناصر شرم نہ مر کیوں فرمایا کہ فنا او بے آئی تے بقا اے پیا جاندے آپ دی بارگاہ دے اندر مہمان آئے نا تے وہ سامنے تندور والے نے دیکھا کہ بابے دے پرونے آئے نے انہیں جلدی دے نال روٹیاں پکائیاں سالن تیار کیتا تے سارا کچھ لے کے حضرت خواجہ باقی باللہ دے سامنے لیا کے رکھا مہمان دے تے پرونے نے کھانا کھادا تے بڑی دیر بیٹھ کے حضرت خواجہ صاحب نے گلاں کردا رہیا تے جدوں پرونا تر گیا نا تے تندور والا برتن لین آیا اج لوگ کہندے نے ولی دیندے کچھ نہیں
तुसी वलियां दा जिक्र क्यों करदे हो? जो तंदूर वाला बर्तन लैन आया ना ते एन करके बर्तन लेके तुरिया ते हजरत ख्वाजा बाकी बिल्ला ने दामन पकड़ लिया ते दामन पकड़ के फरमांदे ने परौना बाकी बिल्ला दा सामने ते खाली तुर चले मंग की मंगना है ते तंदूर वाला हाथ जोड़ के कहना ले पाला रब दा दिता सारा कुछ ही है बस दुआ ही करे जे ते हजरत ख्वाजा बाकी बिल्ला फरमाया नहीं भी एवें ते नहीं ना जान देना परौना जो मेरा सामने मंग की मंगना है 2-3 बारी तंदूर वाले आके सोने बस दुआ ही करे जे ते हजरत ख्वाजा बाकी बिल्ला फरमाते ने ना भई एवें नहीं जाना ते फिर जेड़ा गवांडी बाकी बिल्ला दा होवे मंगन दी जांच ते आपे ही आ जांदी है ते बड़ी बेनियादी दे नाल ना ऐन करके हाथ जोड़े कह लगे सोने हुण मैं मंगन लगा ते फिर दे दिया जे मैं मंगन लगा ते हजरत ख्वाजा बाकी बिल्ला पर मैं मंग की मंगना तंदूर वाला कह लगा पाला तुसी फरमाया मंग ते मैं मंगन लगा हजरत ख्वाजा दा फरमाते ने मंग की मंगना है तंदूर वाला कहता मैनू भी बाकी बिल्ला बना दे आपने फरमाया जे मंगिया ते की मंगिया मैं तेरा ना जाके मालिक दी बारगाह चो मुकाम लेने तू कहना मैं चंद कड़ियां जे तेनू बाकी बिल्ला किवें बना दियां अर्ज कीती है माला तुसी फरमाया मंग ते मैं मंग लिया हुण मैं खाली नहीं जाना हजरत ख्वाजा बाकी बिल्ला ने तंदूर वाले दा बालू पकड़िया ते हुजरे चले गए ते जाके हुजरे दा दरवाजा बंद कर लिया जब 3 दिनों के बाद हुजरे दा दरवाजा खोलिया उस तंदूर वाले दा बालू पकड़ के हजरत ख्वाजा बाकी बिल्ला मारे आ रहे ते दुनिया देख के हैरान है लोगों को समझ नहीं आ रही तंदूर वाला कौन है बाकी बिल्ला ओते ते अकल की हैरत हो गई ओते ते अकल हैरान हो गई समझ नहीं आ रही बस इको ही फर्क है तंदूर वाला बेहोश है ते हजरत ख्वाजा बाकी बिल्ला बेहोश है एंड दा फड़ के पीर ने रंग चढ़ा दिता इसे वास्ते कड़ी दा बाबा ते कह गया कच्चा रंग ए ललारी वाला मोहम्मद जेड़ा चढ़िया फेर कच्चा रंग ललारी वाला चढ़दा लैंदा रहंदा पीर मेरे दा रंग मुहम्मद जेड़ा चढ़िया फेर नहीं लैंदा अल्लाह फरमांदा वकूनु मासादिकीन सच्चे लोगों दे लड़ लग जाओ अज दा निगरामी कदर मैं किदे किदे लड़ दी गल करां ते किदी किदी गल सुनावां आ दरियाए जेलम कश्ती पार पे करे ते कश्ती दे त्रै बाबे बैठे एक बर्रे सकीर दी 72 गद्दियां दा पीर हजरत ख्वाजा फकीर मोहम्मद चुराही रहमतुल्लाह तआला अलैहि चूरा शरीफ दा ताजदार नाल आप दा खलीफा बावली शरीफ दा ताजदार ते तीसरा आप दा मुरीद है जिहदा नाम है हाफिज मेहरदीन ते हाफिज मेहरदीन नु अखां तो नजर नहीं आउंदा ते कश्ती दरिया दे विच पई जावे ना ते हाफिज मेहरदीन पीरां नु कहंदा सरकार पानी किन्ना कु डूंगा होवेगा ते पीरां फरमाया हाफिज जी छाल मार के देख लो हाफिज जी बोलो बोलो हाफिज जी छाल मार के देख लो नजर भी नहीं आउंदा ते तैरना भी नहीं आउंदा ते उलमा फरमाते ने अल मुरीदु ला युरीद मुरीद होंदा जेड़ा पीर दी बारगाह च विक जाए जिदा अपना इरादा ही कोई ना होवे जो पीर आखे सो कर छड़े जदों हजरत ख्वाजा फकीर मोहम्मद चुराही फरमाया ना हाफिज जी छाल मार के देख लो ते तैरना भी नहीं आउंदा नजर भी नहीं आउंदा ते पीरां दे कहंदे छाल मार दित्ती पीरां दे कहंदे लो भी पीरां दे कहंदे कौन आखे लगदा है उलमा तशरीफ फरमान ने लुहतुल मजालिस होर कुतुब उठा के देखो ना सुलेमान अलैहि सलाम दा वाकया मौजूद है आपने आखिया भी नहीं आंख भर के आसिफ बिन बरखिया वाल बस देखे ही है उन्हां समंदर ने छाल मार दी थी आसिफ बिन बरखिया दा कीदा सी जेड़ा छाल मरवान लगा डुबण कदों देवेगा और जो पीरा फरमाना हाफिज जी छाल मार के देख लो ते हाफिज मेहरदीन ने छाल मार दी थी जिदों छाल मारी ते बावली शरीफ दा ताजदार रोण लग पिया ख्वाजा फकीर मोहम्मद चुराही दा खलीफा पिया रोंदा है ते ख्वाजा दा बर्बाद ने खलीफा जी क्यों रोंदे हो अंग की दिल पाला तैरना भी नहीं आउंदा ते नजर भी नहीं आउंदा मेरे पाला तोहाडे कहण ते छाल मारी मैं रोना वा डुब के मर जाएगा आपने बड़े खलीफे ना रो जे मैं छाल मरवाई है डुबण कदों देवांगा
सुकम सुका दरिया के किनारे ते खड़ा है ते बावली शरीफ दा तावेदार कहंदा है आप जी तनु पानी ने मारिया नहीं आप जी तनु पानी ने डबोया नहीं ते हामद मेरे दिन कहंदा अमला वाले लग पार में जावे ते गाफिल को नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया बेअमले गोते खांदे गुलाम फरीदा डुब नहीं देंदे हुंदे कामल पीर जिन्हां दे ओ जिन्हां दे मालिक सिर ते होण फिर डुब नहीं देंदे अल इफादतुल यौमिया विच आउंदा है ना हजरत गौस पाक दा धोबी मर गया मौलवी अशरफ अली थानवी ने अपनी किताब विच लिखिया है हुजूर गौस पाक दा धोबी मर गया ना ते कब्र दे अंदर मलाइका ने आके पूछा मन रब्बू का तेरा रब कौन है कहंदा मैं ते गौस पाक दा धोबी हां मैं ते गौस पाक दा धोबी हां फरिश्ते आखे मां कुन तकूल फी हक हादर रजुल दस हुजूर दे बारे की कहंदा रहे हैं कहंदा मैं ते गौस पाक दा धोबी हां अज पिंड दे चौधरी दा कमी होवे ना ओनु पुलिस वाले पकड़ के ले जान ते पुलिस वाले नु तड़ियां ला के कहंदा मेनू छड़ दियो मैं पिंड दे चौधरी दा कमी हां ते ओनु गौस पाक दे किन्ना को मान है जेड़ा कब्र विच भी गौस गौस बोली जांदा है जेड़ा कब्र विच भी गौस गौस ही कही जांदा है ते मलाइका ने जदों सारे सवाल कीते ना ते जवाब देंदा मैं गौस पाक दा धोबी हां ते किती या अल्लाह किधर ले गई फरमाया जन्नत विच ले जाओ या अल्लाह किसी सवाल दा जवाब नहीं देता फरमाया जवाब ठीक ही दिते ने तुसी पूछे मन रब्बू का तेरा रब कौन है वो कहंदा मैं गौस पाक दा धोबी हां दसना चाहंदा जेड़ा गौस पाक दा रब है वही मेरा रब है तुसी पूछे मां तीनों का तेरा दीन केड़ा है वो कहंदा मैं ते गौस पाक दा धोबी हां वो दसना चाहंदा जेड़ा गौस पाक दा दीन है वही मेरा दीन है जेड़ा गौस पाक दा रसूल है वही मेरा रसूल है अर्ज कीती या अल्लाह किसे भी सवाल दा जवाब नहीं दिता अर्ज कीती या अल्लाह जन्नत नहीं दे दिंदी अल्लाह ने फरमाया जन्नत के अंदर ले जाओ सारी जिंदगी अब्दुल कादर दे कपड़े धोता रहा है मेरा बेदा दिल धोता रहा मैं दा दिल धोता रहा बंदे रब दे नजर करके ओ तकदीर बदल दे बंदे रब दे नजर करके ओ तकदीर बदल दे लिख लो कलम वाली ओ तहरीर बदल दे इंडिया के अंदर एक मज़ार होया हजरत ख्वाजा नक्शबंद बुखारी रहमतुल्लाह तआला बुखारा शरीफ दा ताजदार आप दा नाम नक्शबंद बुखारी क्यों है नक्शबंद बुखारी इस वास्ते में जिले ते भी निगाह मारते ने दिल ते इसमें अल्लाह नक्श कर देंदे हिंदुस्तान अपने मुरीदां नु मिलन वास्ते गए हजरत ख्वाजा नक्शबंद बुखारी हिंदुस्तान जो मुरीदां नु मिलन गए ना ते बाजार विच सारे मुरीद इकट्ठे हो गए ते बाजार विच रश पै गया ते हिंदुआं दी एक छोटी जी बच्ची है जेड़ी घरों दुध लैण वास्ते आई ते अज भी बच्चे बाजार विच जान ना ते जदों बाजार विच रश नजर आवे ते बच्चियां नु घर दा काम याद नहीं रहंदा ते ओथे ही खड़े हो जांदे जदों हिंदुआं दी बच्ची ने बाजार विच रश वेखिया ते हिंदुआं दी बच्ची ओथे ही खड़ी हो गई ते वेखिया कि लोग बाबा जान दे हाथ पे चुमदे ने ते सारे गिरद खड़े ने ते हिंदुआं दी बच्ची करीब आके ना एक बंदे दा दामन पकड़ के कहंदी चाचा आ बाबा कौन है ते ओ बोल के कह लगे ये मुसलमानां दा पीर है ते तुसी कौन हो असी मुरीद हां ते बच्ची हिंदुआं दी है छोटी जी कह लगी बाबे नु आखो मैनू भी मुरीद बना लो
سیانے لوگ فرماتے ہیں یا کسی دا ہو جائے یا کسی نے اپنا بنا لے بچی کہہ لگی کہ بابا جی نے اپنا میں مرید بنا لے تے حضور حضرت خواجہ نقشبند بخاری دے کرنا چواز گئی نا تے بچی نو قریب بلا کے نہ سر تے ہاتھ رکھیا تے فرماتے ہیں بیٹی اج تو بعد تو مرید ہے تے میں پیر ہاں تے بچی بول کے کہندی پیر جی میں کدوں بلاواں تے فرمایا تھی کہ جدوں اوکھا پارا ویلا آوے نا سانو آواز ماری تیری امداد لئی آواں گے اوکھا پارا ویلا آ گئے ادو یاد کری تے سیانے لوگ فرماتے ہیں ولی دی نگاہ ہو جائے یا ولی دے نگاہ ہو جائے اللہ سباب بڑے پیدا کرتا ہے جدو بچی بابے دی مرید ہوئی نا تے بچی نو بادشاہ دے محلے چ نوکری مل گئی دن ب دن مقام بڑھتا جا رہا ہے تے لڑکیاں پہلے بھی کام کردیاں سن پر اے بچی سارے دی جویں بچہ کلاس دا مانیٹر ہوندا ہے نا اے بچی نو عہدہ بڑا مل گیا تے جڑیاں بچیاں پہلے کام کردیاں سن انہاں دے دل وچ خیال آیا کہ بعد جا کے نمبر لے گئی ہے کیوں نہ ہوے کہ انہوں نوکری تو ہٹا دیتا جاوے انہاں ساریاں بچیاں دے رل کے تے بادشاہ دی بیوی دا ہار چرا لیا تے نام اس بچی تے لا دیتا تے بادشاہ وقت نے کہہ دیتا کہ میری بیوی دا ہار اس بچی نے چرایا کہ فلاں دن اس بچی دی اکھاں تے پٹی بن کے انہوں محل دی اتنی چھت تو تکا ماریا جاوے گا لو بھی دن گزرتے گئے او دن آگے جس دن بیٹی نو سزا ملنی اس بچی نو جدو بچی دی اکھاں تے پٹی بنی نا تے بچی نو پیر دی گل یاد آ گئی کہ پیر آکھے سی تیے جدو کتے اوکھا ویلا آوے آواز ماری آواں گے ہائے ہائے آواز ماری بادشاہ نے اکھاں تے پٹی بننی بچی نو لے کے محل ول جا رہے جدو محل دی سیڑھیاں پہ چڑھ دے تے بچی بخارے ول چہرہ کر کے کہندی پیرا جلدی آ گئی پیرا اج میری جان تر چلی آیا جا اج تو نہ آیا تے لوگاں نے بڑے تانے مارنے میں مسلماناں دا پیر کوئی نہیں یہ پیرا جلدی آ گئی تیرا جانا کچھ نہیں میرا کام بن جائے بچی بخارے ول چہرہ کر کے آوازاں پئی مار دی تے بچی نو لے کے محل دی اوپر والی چھت تے آ گئے تے لے آ کے بچی نو دھکا ماریا بچی محل دی چھت تو زمین تے آ رہی جدوں زمین تے آئی میں گیا بچی زمین تے نہیں ڈگی کسے نے ہتھاں تے چک لیا اکھاں تو پٹی ہوئی سامنے بخارے والا بابا کھلوتا ہے تے بچی بول کے کہندی وے پیرا بڑی جلدی آ گیا ہے کتے ہندوستان ہے کتے بخارا شہر ہے پیروں نے کر کے بچی دے سر پہ یا تو رکھیا فرمایا بیٹی حیران نہ آئے تو مرید ہے تیرا پیرا جو تو چمارے تو آ گئی ہے میں بخارے تو آ گیا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سونے نظر والے اچھی شان والے سونے نظر والے اچھی شان والے نظر نال ویندے کائنات ویندے جے کر سچ پوچھو اللہ والے آدے پیش نظر میں سارے حالات ویندے تے ولی اللہ دے مر کے بھی نہیں مر گئے قبرہ وچ زندہ حیات رہندے تے پردہ کرن تو بعد ولی حاکم بندیاں نال کر دے ملاقات رہندے کدے نال اس دنیا دا عقیدہ تے دنیا دے پیر فرماتی ہے تو مرید ہے میں تیرا پیر ہاں کہ تو چبارے تو آ گئی ہے میں بخارے تو بھی آ گیا ہاں جے رب دل دیاں اکھیاں دے وے تے چانن ہوندے نوروں تے ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں تے سچے مرد سچائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک کریندہ یو ہو پکی خبر ہے سانوں عزیزان گرامی قدر اگر میں ایک ولی دی سیرت تک کراں تے بڑا وقت درکار ہے ایک گھنٹے دا ہی ٹائم سے پیچھے منٹ نے 15 تے ایک فرمائش بھی ہے لو بھی اسی لاہوریاں تے ایک دو گلاں حضور داتا صاحب دی بھی کر لئیے اگر نہ کریے تو گزارا نہیں ہوندا کیونکہ میرے داتا صاحب دا فیض پورے لاہور دے اندر جاری ہو ساری ہے حضور داتا صاحب دا لنگر کھان والے اسی حضور داتا صاحب دی نگری تے رہن والے ہیں تے اسی تے اپنے بابا جانی دا ذکر بھی ضروری سمجھ رہے ہیں
میرا توجہ فرماؤ کون حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ. آپ جب لاہور تشریف لے کے آئے نا لاہور حضور داتا صاحب تشریف لے کے آئے. لاہور دے اندر دو قوم آباد نے, ایک پٹی قوم ایک گجر قوم. پہلی نگاہ میرے داتا حضور دی پٹیاں تے پہ گئی تے پھر جدے تے داتا صاحب دی نگاہ پہ جائے. جدو پٹیاں تے نگاہ داتا صاحب دی پئی نا تے کچھ پٹی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. جڑے پٹی داتا صاحب دی عقیدت مند سن تے جڑا پاٹی گیٹ ہے انہاں نے ਇਹਦਾ ਨਾਮ ਬਦਲ ਕੇ ਹਜਵੇਰੀ ਗੇਟ ਰੱਖ ਦਿੱਤਾ. ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਪਟੀਆਂ ਕਲਮਾ ਨਹੀਂ ਸੀ ਪੜਿਆ ਉਹ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਬਾਬਾ ਜੀ ਤੁਹਾਡੇ ਮੁਰੀਦਾਂ ਨੇ ਨਾਮ ਬਦਲ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਅਬਾਓ ਅਜਦਾਦ ਦੇ ਨਾਮ ਤੇ ਨਾਮ ਸੀ ਤੇ ਇਹਨਾਂ ਬਦਲ ਕਿਉਂ ਦਿੱਤਾ ਹੈ. ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਨੇ ਕਰਕੇ ਮੁਰਾਕਬਾ ਕਰਕੇ ਨਾ ਅੱਖਾਂ ਚੁੱਕ ਕੇ ਫਰਮਾਇਆ ਨਾਰਾਜ਼ ਕਿਉਂ ਹੁੰਦੇ ਹੋ, ਜਾਓ ਤੁਰ ਜਾਓ ਕਿਆਮਤ ਤੱਕ ਦੁਨੀਆ ਪਾਟੀ ਗੇਟ ਹੀ ਕਹਿੰਦੀ ਰਹੇਗੀ. ਉਹ ਪੱਟੀ ਦੀ ਅਕੀਦਤਮੰਦ ਹੋ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੇ ਗੁਲਾਮ ਬਣ ਗਏ. ਦੂਸਰੀ ਨਿਗਾਹ ਮੇਰੀ ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਨਾ ਗੁਜਰਾ ਤੇ ਪੈ ਗਈ. ਨਿਗਾਹ ਕਿਵੇਂ ਹੋਈ, ਮਾਈ ਸੀ ਗੁਜਰੀ ਦੁੱਧ ਦਾ ਮਟਕਾ ਸਿਰ ਤੇ ਰੱਖਿਆ ਤੇ ਦਾਤਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕੋਲੋਂ ਤੁਰਦੀ ਜਾਵੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਨੇ ਮਾਈ ਵੱਲ ਵੇਖਿਆ. ਮਾਈ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾਂ ਜੀ ਕਿੱਥੇ ਚੱਲੇ ਹੋ ਤੇ ਮਾਈ ਕਹਿੰਦੀ ਉਹ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਬੈਠਾ ਹੈ ਤੇ ਉਹਨੂੰ ਦੁੱਧ ਦੇਣ ਚੱਲੀ ਆ. ਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾਂ ਜੀ ਉਹਨੂੰ ਦੁੱਧ ਕਿਉਂ ਦਿੰਦੇ ਹੋ, ਆਖੇ ਉਹਨੂੰ ਦੁੱਧ ਨਾ ਦਈਏ ਸਾਡੀਆਂ ਮੱਝਾਂ ਦੇ ਥਣਾਂ ਚੋਂ ਖੂਨ ਨਿਕਲਦਾ ਹੈ. ਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾਂ ਜੀ ਦੁੱਧ ਇੱਥੇ ਰੱਖੋ, ਦੁੱਧ ਮੈਨੂੰ ਦੇ ਜੋ ਖੂਨ ਨਹੀਂ ਆਵੇਗਾ ਦੁੱਧ ਹੀ ਆਵੇਗਾ ਤੇ ਅੱਗੋਂ ਤੋਂ ਚੋਖਾ ਹੀ ਆਵੇਗਾ. ਮਾਈ ਨੇ ਮਟਕਾ ਉੱਥੇ ਰੱਖਿਆ, ਮਾਈ ਤੁਰ ਗਈ ਪਈ. ਸ਼ਾਮ ਨੂੰ ਜਾ ਕੇ ਮੱਝਾਂ ਚੋਈਆਂ ਤੇ ਬਰਤਨ ਭਰ ਗਏ, ਮੱਝਾਂ ਥੱਲੋਂ ਦੁੱਧ ਨਾ ਮੁੱਕੇ. ਤੇ ਅੱਜ ਵੀ ਬੰਦੇ ਏਡੀ ਮਸ਼ਹੂਰੀ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਬੀਬੀਆਂ ਦੇ ਹੱਥੀ ਗੱਲ ਚੜ ਜਾਏ ਤੇ ਫਿਰ ਤੇ ਪੂਰੇ ਮਹੱਲੇ 'ਚ ਮੁਨਾਦੀ ਹੁੰਦੀ ਹੈ. ਜਦੋਂ ਮਾਈ ਨੇ ਵੇਖੇ ਇੰਨੀ ਬਰਕਤ ਪੈ ਗਈ, ਮਾਈ ਜਾ ਕੇ ਉਹਦਾ ਬੂਹਾ ਖੜਕਾਵੇ, ਨਹੀਂ ਦੁੱਧ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਨੂੰ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਉਹ ਜਿਹੜਾ ਬਾਬਾ ਬੈਠਾ ਨਾ ਉਹਨੂੰ ਦੇ ਕੇ ਆਉਣਾ, ਉਹਨੂੰ ਪੈਗਾਮ ਦੇ ਕੇ ਅਗਲੇ ਘਰ, ਉਹਨੂੰ ਪੈਗਾਮ ਦੇ ਕੇ ਅਗਲੇ ਘਰ. ਮਾਈ ਨੇ ਸਾਰੇ ਮੁਹੱਲੇ 'ਚ ਮੁਨਾਦੀ ਕਰਦੇ थे. ਤੇ ਹੁਣ ਵੀ ਗੁਜਰਾਂ ਤੇ ਵੇਖੋ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦਾ ਕਿੰਨਾ ਫਜ਼ਲ ਹੈ. ਪੂਰਾ ਸਾਲ ਗੁਜਰ ਆ ਵੀ ਖਾਲਸ ਨਹੀਂ ਪੀਂਦੇ ਪਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਖਾਲਸ ਹੀ ਲੈ ਕੇ ਜਿਹਨੂੰ ਪੂਰਾ ਸਾਲ ਕਿਤੋਂ ਵੀ ਖਾਲਸ ਦੁੱਧ ਨਾ ਮਿਲੇ ਤੇ ਜੇ ਕਦੇ ਖਾਲਸ ਪੀਣ ਨੂੰ ਦਿਲ ਕਰੇ ਤੇ ਸਾਲ ਬਾਅਦ ਮੇਰੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੇ ਰਸਤੇ ਤੁਰ ਜਾਓ, ਉੱਥੋਂ ਖਾਲਸ ਲੱਭਦਾ ਹੈ. ਹੁਣ ਤੇ ਸਾਡੇ ਦੁਕਾਨਦਾਰ ਵੀ ਬੜੇ ਸਿਆਣੇ ਹੋ ਗਏ ਨੇ. ਜਦੋਂ ਜਾ ਕੇ ਦੁੱਧ ਲੈਣ ਜਾਈਏ ਨਾ ਦੁਕਾਨਦਾਰ ਪਹਿਲੇ ਪੁੱਛਦਾ 80 ਵਾਲਾ ਲੈਣਾ ਹੈ ਕਿ 100 ਵਾਲਾ ਲੈਣਾ ਹੈ. ਉਹਨੇ ਪਹਿਲੇ ਪੁੱਛਿਆ ਹੁੰਦਾ ਤੇ ਪਹਿਲੇ ਇਲਜ਼ਾਮ ਸੀ ਕਿ ਇਹ ਦੁੱਧ ਵਿੱਚ ਪਾਣੀ ਪਾਉਂਦੇ ਨੇ. ਉਹ ਬੜੇ ਸਿਆਣੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਪਾਣੀ ਥੱਲੇ ਲਾ ਕੇ ਉੱਤੋਂ ਦੀ ਦੁੱਧ ਪਾਉਂਦੇ ਨੇ. ਸਾਡੇ ਤੋਂ ਇਹ ਵੀ ਇਲਜ਼ਾਮ ਮੁੱਕ ਜਾਏ ਲੇਕਿਨ ਨਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ ਤੂੰ ਮਿਲਾਵਟ ਨਾ ਕਰੀ. ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮਿਲਾਵਟ ਕਰਨ ਤੋਂ ਮਨਾ ਫਰਮਾਇਆ ਹੈ. ਹਲਾਲ ਕਮਾਈ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਕभी ਹਰਾਮ ਦਾ ਲੁਕਮਾ ਆ ਜਾਏ ਨਾ ਜਿਹਦੇ ਪੇਟ ਦੇ ਅੰਦਰ 40 ਦਿਨ 'ਚ ਦੁਆਈ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ. ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਹਰਾਮ ਖਵਾ ਕੇ ਫਿਰ ਮਸਜਿਦ ਦੇ ਇਮਾਮ ਕੋ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੇਰੇ ਆਂਖੇ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਖੁਦਾ ਰਾ ਅਦਰੋਂ ਬਾਰੋਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਬਣ ਜਾਓ ਤੇ ਚੀਜ਼ਾਂ 'ਚ ਮਿਲਾਵਟ ਖਤਮ ਕਰਦੇ ਹੋ. ਮਾਈ ਗੁਜਰੀ ਤੇ ਹੁਣ ਸਾਰੇ ਗੁਜਰ ਦੁੱਧ ਲੈ ਕੇ ਨਾ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਸ਼ਾਮ ਤੱਕ ਬਹਿ ਕੇ ਉਡੀਕਦਾ ਰਿਹਾ. ਉਡੀਕ ਕੇ ਥੱਕ ਗਿਆ ਕਿ ਅੱਗੇ ਗੁਜਰ ਰੋਜ਼ ਹੀ ਦੁੱਧ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਸਨ, ਅੱਜ ਨਹੀਂ ਆਏ. ਉਹਨੇ ਨਾ ਆਪਣਾ ਚੇਲਾ ਭੇਜਿਆ, ਕਹਿੰਦਾ ਜਾ ਪਤਾ ਕਰਕੇ ਆ ਨਾ ਗੁਜਰ ਦੁੱਧ ਲੈ ਕੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਏ. ਜਦੋਂ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਦਾ ਚੇਲਾ ਆਇਆ ਨਾ ਤੇ ਉਹਨੇ ਆ ਕੇ ਵੇਖਿਆ ਸਾਰੇ ਗੁਜਰ ਵੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਪੇ ਕਰਦੇ ਨੇ, ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਵੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਦੁੱਧ ਦੇ ਮਟਕੇ ਉੱਥੇ ਰੱਖੇ. ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਦਾ ਚੇਲਾ ਆਇਆ, ਮੇਰੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਨੇ ਚੇਲੇ ਵੱਲ ਨਿਗਾਹ ਮਾਰੀ. ਜਦੋਂ ਚੇਲੇ ਤੇ ਨਿਗਾਹ ਪਈ ਤੇ ਦਿਲ ਦੀ ਦੁਨੀਆ ਬਦਲ ਗਈ. ਜਿੱਥੇ ਸਾਰੇ ਗੁਜਰ ਬੈਠ ਕੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਪੈ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਦਾ ਚੇਲਾ ਵੀ ਬੈਠ ਕੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੀ ਜਾ ਰਿਹਾ. ਉਹਨੇ ਦੂਸਰਾ ਚੇਲਾ ਭੇਜਿਆ, ਉਹ ਵੀ ਆ ਕੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੀ ਜਾ ਰਿਹਾ. ਉਹਨੇ ਤੀਸਰਾ ਚੇਲਾ ਭੇਜਿਆ, ਉਹ ਵੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੀ ਜਾ ਰਿਹਾ. ਫਿਰ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਆਪ ਆ ਗਿਆ. ਉਹਦੇ ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਮੈਂ ਜਾ ਕੇ ਦੇਖਾਂ ਪਿਛਲੀ ਮਾਜਰਾ ਕੀ ਜਿਹੜਾ ਵੀ ਜਾਂਦਾ ਨੇ ਵਾਪਿਸ ਨਹੀਂ ਆਉਂਦਾ. ਜਦੋਂ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਆਪ ਆਇਆ ਉਹਨੇ ਆ ਕੇ ਦੇਖਿਆ ਗੁਜਰ ਵੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੀ ਜਾ ਰਹੇ ਤੇ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਦੇ ਚੇਲੇ ਵੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੀ ਜਾ ਰਹੇ. ਉਹਨੇ ਮੰਤਰ ਪੜਿਆ ਤੇ ਹਵਾ ਵੀ ਉੱਡਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ. ਹਵਾ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਨੇ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਬਾਬਾ ਤੂੰ ਬੜੇ ਕਮਾਲ ਦਾ ਖਾਨਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਕੰਨੀ ਵਾਲਾ ਹੈ ਆਦਰਾ ਹਵਾ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਲੈ. ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਨੇ ਆਪਣੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਉਤਾਰ ਦਿੱਤੀਆਂ ਤੇ ਜੁੱਤੀਆਂ ਉਤਾਰ ਕੇ ਬਰਮਾਦਨੀਆਂ ਨੂੰ ਥੱਲੇ ਲੈ ਕੇ ਆਇਆ ਨੇ. ਮੇਰੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਜਾ ਕੇ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਦੇ ਸਿਰ ਵਿੱਚ ਪੈ ਰਹੀਆਂ ਤੇ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ ਭੱਜਦੇ ਜੁੱਤੀਆਂ ਵੱਜਣ ਨਹੀਂ ਦਿੰਦੀਆਂ, ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੈ ਆਂਦਾ ਤੇ ਆ ਕੇ ਮੇਰੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੇ ਕਦਮੀ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਕਦਮੀ ਲੱਗ ਕੇ ਕਹਿੰਦਾ ਬਾਬਾ ਜੀ ਮਾਫੀ ਦੇ ਦਿਓ. ਮੈਂ ਰਾਏ ਰਾਜੂ ਜੋਗੀ
नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, नारे रोसिया। जेड़े काम तू करना है ना वो ते वलियां दी जुतियां भी कर लेंदियां ने। राय राजू जोगी नु कलमा पढ़ाया मेरे दादा साहब ने, नाम रखिया अब्दुल्ला ते शेख हिंदी दा लक़ब अता कीता। आज भी मेरे दादा साहब दे मज़ार ते जाओ ना ते आप दे दाएं जानब एक मज़ार है, ओ राय राजू जोगी दा मज़ार दे ऊपर शेख हिंदी लिखे है। अदीदान गिरामी कदर आज भी शेख हिंदी दी औलाद है जेड़ी दाता साहब दे दर ते मुजावरी करदी है ते झाड़ू देंदी है। अदीदान गिरामी कदर शान औलिया ए मामला बड़ा लंबा चौड़ा है, तो चूंकि मैनू सारियां दा ख्याल है तो साडे मुल्क दा सरमाया ने नाद सुनना कि मेरे नबी पाक दी सुन्नत है, नाद पढ़ना हजरत हसन बिन साबित दी सुन्नत है। तो मैनू पौने 9 दा टाइम दिता सी, मैं पौने 9 बजे आ गया। 10 बजे खिताब शुरू होया तो मैं फिर भी बैठा रहा क्योंकि मैं वक्त दा पाबंद हां। मेरी आदत है असातिज़ा कोलों पीरो मुर्शिद कोलों वालिदैन कोलों यही सबक मिले है ते आ जेड़ा जुबान दा बोल है ना एदा पक्का रहना भाई। तो मैनू पौने 9 दा टाइम सी, मैं पौने 9 बजे अहमद साहब नू कॉल कर दी थी जी मैं आ गया। तो इन्हां भी 10 बजे खिताब शुरू कराया तो होर बहन दी गुंजाइश नहीं सी। तो चूंकि मैं अगे जाना नहीं तो मैं बह के यासर भाई दी नात आप सुनदा, तो मेरे तो बाद तुसीं जाना नहीं भी आप दी नात सुन के जानी है। हुण तवज्जो फरमाओ, अगर मैं शान औलिया ही बयान करता रहा बड़ा वक्त दरकार है। हजरत दाहिया कल्बी वाले वाक़े दी भी फरमाइश है ते मां दी शान दी भी फरमाइश है। मां दी शान उधारी रह गई क्योंकि ये अहमद भाई दी भी महफिल आ रही है फरवरी दे अंदर, तो इंशाअल्लाह ओथे मैं अज़मत वालिदैन लाजमी सुना देंगा भाई। हजरत दाहिया कल्बी वाला वाक़ा सुन लो तो उस बाद मैं इजाजत चाहना। हजरत इमाम दारमी सुनन दारमी दे अंदर पहली जिल्द पहली हदीस पाक की नकल फरमाई। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम बाजार विच जा रहे ते मेरे नबी ने एक सोहना जिहा नौजवान वेखिया ते रात दी तन्हाई विच हुजूर ने दुआ मंगी, या अल्लाह एडा सोहना बनाया ही किधरे दोज़ख दा बालन ना बन जाए। मैं तेरा नबी दुआ करना हजरत दाहिया नु ईमान दी दौलत दे दे। मोहम्मद जो रोकर दुआ मांगते हैं खुदा जाने खुदा से वो क्या मांगते हैं। रात दी तन्हाई विच तेरे ते मेरे नबी ने दुआ मंगी। सुबह फजर दा वेला हुजूर नमाज पढ़ के अपने मुसल्ला इमामत पे बैठे दाहिया कल्बी करके ना पब्बां दे पार नबी पाक दी बारगाह में जा रहे हैं। नबी अलैहि सलाम ने फरमाया दाहिया जी सोना, फरमाया पूरा पैर थले क्यों नहीं लाऊंगा। कमली वाले अल्लाह दी छोटी छोटी मखलूक कोलों पे डरना कितने मेरे पैरों थले आके मर ना जाए। मेरे आका ने फरमाया खुदा दी निकी निकी मखलूक दा ख्याल ते आ गई ज़माने जहलियत दे अंदर जेड़ी बेटी जिंदा दफन कीती आ उस धी दा कदे ख्याल नहीं आया। अर्ज़ कीती कमली वाले जदों बच्ची दा ख्याल होंदा मेरा दिल खून ते आंसू रोंदा है। मेरे आका ने फरमाया ओ वाक़े ते माजरा सुना तू बच्ची नु किवें जिंदा दफन कीता। अर्ज़ कीती सोने ज़माने जहलियत लोग धीआं दा प्यार नहीं करदे जिदे कर भी बेटी पैदा होती है सफे मातम विच जांदे लोग धीआं नूं जिंदा दफन करदे ने। मैं अपने कबीले वाले दा सरदार हां ते अपने कबीले दीयां 70 धीआं अपने हत्थां नाल जिंदा दफन कीतियां। जिदे कर भी बच्ची पैदा होंदी है लिया के मैनूं देंदे मैं जाके दफन करके आउणा ते मुख्तलिफ मुल्कां च काम करना तिजारत दे काफले लेके जाना। मैं काफला लेके चलिया ते मेरी बीवी उम्मीद नाल औलाद पैदा होने वाली ते जांदी बार मैं अपनी बीवी नूं वसीयत कीती जे मेरे मगरों धी जम्मी जिंदा ही दब दे जे पुत्र जमया तो पाल लई। कहंदा सोहणिया 5 साल मुख्तलिफ मुल्कां च काम कीते। 5 साल के बाद मैं आके दरवाजा खड़काया ना एक छोटी जी बच्ची ने दरवाजा खोलिया। मैं बच्ची वाल वेख के कहंदा तू कौन है। बच्ची मेरे वाल वेख के कहंदी तू कौन है। कहंदा सोहणिया मैं बच्ची नूं आख्या मैं घर दा मालक हां। इन्नी गल कीती ते बच्ची ने लत्तां नूं जफ्फा मारिया ते जफ्फा मार के कहंदी जे तू घर दा मालक है मैं घर दे मालक दी धी हां। कहंदा सोहणिया मेरी अक्खां चों खून उतर आया। अरब दे लोकां ते ताने मारदे ने ते ताने मार के मार देना कि साडियां बेटियां नूं जिंदा दबे अपनी बेटी पाल के जवान कीती आ। कहंदा मैं बीवी नूं गुस्से हो गया कि तू बच्ची नूं जिंदा क्यों नहीं दबेया ते बीवी कहंदी धीआं मावां दीयां आंदरां होंदियां ने मैं किवें बेटी नूं जिंदा दबदी। दाहिया कल्बी कहंदा सोहणे मैं बीवी नूं गुस्से हो गया कि हुणे बच्ची नूं गुसल करा इनू कपड़े पवा अजे तैयार कर मैं बच्ची नूं जिंदा दब के आवां तक सुबह गली च निकला मैनूं धी दा प्यो कोई ना आखे। सहाबा दा जमे गफीर है तो दाहिया कल्बी रो के कहंदा सोहणिया मेरी बीवी बच्ची नूं गुसल करा रही
غسل کرا دیئے نلے سینے لگے لون لگے پہ دیئے جدو غسل کرا کے لیے میں بچی نو لے کے دنیا میری بیوی نے ہاتھ جوڑ لے بیٹا یا ماری نائے تے ماں دی جانے اگر میری بیٹی مر گی تے ماں زندہ ہی مر جائے گی بیٹا یا جویں آکے گا تیرے گھر نوکرانی بن کے روانگی بیٹا یا میری بیٹی نو ماری نا کہنا سونے میں بیوی نو تکا مارے تے بچی نو لے کے تر پیا بچی میرے نہ گلا کر دیئے بابا بابا کر دیئے کہہ دیئے وے بابا کٹھے تر گیا سے جنہوں لوگوں دے پترے اپنے ماپیاں نہ کھیل دے رہے ابا میں تے تریاں نامہ ویخ دی رہی بچی رو کے کہتی بابا منو نان کے لگے چلے آئے وے بابا میں کھڑونے لگے دینے چلے آئے کہتا سونے بچی بابا بابا کر دیئے میں بچی دے نال مول دئی نہیں بچی نو لے کے جنگل بھی آبان علاقے چے آ گیا بچی نو تمہیں بٹھا کے بچی دی قبر بھی آ کڑنا کہتا کملی والے امنو پسینہ یودا ہے بچی اپنا کپڑا لے کے میرا پسینہ صاف کر دیئے یعنی کہتی ابا چلے گھر چل گیا باقی کم گل کرانگے ابا جی تسی صبر تو تھکے آئے ہو ابا جی باقی کم گل کرے آگے کہتا سونے میں بچی نو کہنا پرا میں جا کم کر لین دے بچی تمہیں بیٹھی نہیں میں بچی دی قبر کردار کملی والی ہے جدو قبر تیار ہوئی میں بچی نو آواز ماری بچی دوڑ دی میرے ملے آ رہی ابا سینے لائے گا ابا لاد لڑے گا کہتا کملی والی ہے بچی میرے قریبی ہے میں تکا مارے قبر چی گر گئی اور لاتا والی اگلے جا پھٹ جاتا ہے آج بھی ادھی رات ویلے باپ کام تو نہ آیا ہے پتر سو جاتے نے بیٹی رواں دیکھ دی آج بھی رات بیٹی نہیں سو دی میرا بابا نہیں آیا اور بھی معامل تو ختم ہوئے گی سارے اپنے گھروں نو جایا جے میری گل دا اندازہ لایا جے پتر ستے ہونے بیٹی جاگ دی ہوئے گی آج بھی رات نو جا کے باپ دروازہ کھڑکاوے پتر نہیں کھول دے بیٹی دی آواز ہوتی بابا میں جاگ لیا اے موت دا بیلا تیرے تے بھی آنا تے میرے تے بھی آنا ہے جدو آخری ویلے مجھیاں چنیاں چندیاں نے یار تے بیلی کہنے نے جنازے دا ٹیم ہو گیا ہے اس ویلے دیاں مجھی دا باوا نہیں چھڑ دیاں انہوں نے پتا مجھی خالی ہونی ہے میری تے بادشاہی میرے ابے نالے بھائی اکر بھی کہتا سونے میں زندہ بچی تے مٹی پان لگ پیا بچی نے کر کے نکے نکے ہاتھ جوڑ لے رو کے کہتی ابا مارینا جے میری صورت چنگی نہیں لگی میرے سامنے نہیں آواگی پر بابا مارینا تو شادی کرے گا تیرے کو سامان نہیں مانگ دی پر ابا مارینا کو جوڑے کی زندگی گزار دیوانی بابا مارینا کہنا سنے بچی بابا بابا کر دی میں بچی تے ملی پائی جا رہا تے بچی لوگ کہتی ابا تیاں نلیے جو نہیں کریدا میں تے تیری بچڑی میں تیری اپنی بابا میں تے تیریاں راما دیکھ بھی رہی کہنا سونے ترس نہیں آ رہا میں مٹی پائی جا رہا تے نکے نکے ہاتھ جوڑ کے کہتی بابا مٹی میرے پیروں والے پاسے پانی تو مٹی پاتا جائے گا میں تیری صورت دیکھ بھی جاواں کہتا سونے ترس نہیں آ رہا میں مٹی پائی جا رہا جدو بچی نے دیکھیا میرے باپ نو ترس نہیں آنا کدی بابا نے مارا نہیں لگے آیا سے بابا میں کرے دسنا میں آخری ویلے اپنی ماں نو مل کے آ جاندی دس کے اپنی اماں میری رواں کی تیری بیٹی نے اماں نہیں بابا میری ماں دروازے چ میری رواں دیکھدی ہونی کہتا سنیا مینوں ترس نہیں آ رہا میں بچی تے مٹی پائی جا رہا تے بچی نو کہ کہتی بابا 5 سال میری ماں نے بڑے ناراں پالیا 5 سال میری ماں بڑے نارے اٹھاندی رہی ہے میری ماں نے تندی ہوا بھی لگن نہیں دیتی کتا ظالم باپ ہے کتا جابر باپ ہے آج ہی آیا تے ظلم کمال لے آیا ہے کہتا سویا میں بچی تے مٹی پاتا رہا جدو بچی نے دیکھیا میرے باپ نو ترس نہیں آنا
مار کے جائیں تسلی کر کے جائیں پر جاندی باری دس کے جا میں نمانی دا قصور کی کہندا سونیا کوئی گل نہ سنی میں مٹی پا دیتی جدو ساری بچی لپنے ہوگی بچی دا سر رہ گیا بچی نے آسمانہ ول نگاہ ماری رو کے کبھی لبا دیتیاں نہیں دی برمائے سانو پیدائی کیوں برمائے بچی رو کے کبھی لبا میں سنے آئے تیرا ایک آخر زمان بھی آنے والا ہے جنہیں آگے تیاں نویدتا دینی آنے بچی رو کے کبھی آنے والے آدھرا جلدی آ جاتیاں مر چنی آنے سونے آدھرا جلدی آ جا دکھی تیاں دنیا داما پہیاں ویخ دیا آنے کیا گرمی کما سونے آ بچی تے مٹی پا کے کمر بنایا ان راج رسانہ دے بابا بابا دیا بادائیں ہوئی آنے سونے آ میری راتہ دی کی بری اڑ گئی ہے کمری والیا میرے دل تک ناری اڑ گیا ہے میرے آقا گل سن کے زاروں کردار روئے کیا قلبی گل سنا کے چپ کر گیا میرے آقا فرمان لگے ایک بری پھر اس تیری گل سنا دے جڑی محمد دیا راما بیخ دی تر گئی جڑی محمد دیا راما بیخ دی تر گئی دہیا قلبی نے مڑ گل سنائی حضور مڑ دارو کتار روئے پھر میرے آقا ارشاد فرمایا ہوں تو ساڑھی بار کا بچ آئے ہیں ساڑھی ذات رحمت للعالمین ہے 70 گناہ تے کی 70,000 گناہ بھی کیتے ہونگے رب ساڑھا صدقہ معاف کرے گا نبی کریم علیہ السلام نے بیٹی کا مقدر بیان کیتا حضور فرماندے نے جنہوں رب دو تیاں دے وے انہوں نے پال پوس کے جوان کر کے شادی کر کے ودیا کرے اپنے کل سکھی وسن دکھی وسن میرے آقا فرماندے نے جڑا دو تیاں پال کے شادی کر کے جوان کر کے ودیا کرے گا نا جی میں دو انگلا نال لیں یہ جنت وچ محمد دے نال ہوئے گا ہاتھ تائی دی بیٹی حضور دی بارگاہ چ قیدر بن کے آئی سر تو دوپٹہ لے گیا فرمایا دے سر تے دوپٹہ دیو عرض کیتا سونیا کافر دی بیٹی ہے حضور فرمایا تی ہوندی ہے جے محمد اپنی تیاں دے سر ننگے نہیں ویکھ سکدا میں غیراں دی تیاں دے بھی سر ننگے نہیں ویکھ سکدا جس وے دے تشریف لے آیا او کل عالم دا والی تیاں نوں بھی عزتاں ملیاں تے برگے کاسے خالی اللہ کریم دی بارگاہ چ دعا ہے اللہ کریم تہاڈی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جی غازی آباد تو تسی تشریف لے آئے ہو ماشاءاللہ اے دی کافی دے ایک دو تشریف لے کے ہیں احباب کی محفل سننے واسطے اسلامت پورے تو آئے غازی آباد تو بھی دوست آئے لو بھی میں ایک شئی نہیں پڑھنا بھی توجہ فرماؤ وہ بھی بڑا سفر